صرف عبادت اس مالک دی کر تو رب دے قہر کنو ہر ویلے ڈر تو تقوی دے نال زندگی بسر کر رب دے قہر کنو ہر ویلے ڈر تو ایک او دے در اتے سر کو جھکا ساری مخلوق دا ہے اللہ بادشاہ رب دے سوا نہ کوئی حاجت روا ساری مخلوق دا ہے اللہ بادشاہ منت منوتی منت منی آئی کہیں عمران دی گھر والی نے منت منی ہے کہیں حضرت مریم دی ماں نے کہ جڑا بال میرے پیٹ دے اندر ہے اللہ تمہیں کو پوتر عطا کرے سے ہر مائی میں آجیے تم پوتر ہوئے ہیں تمہیں کو پوتر دے سے آجی نہیں ماما ہے نہیں ہو جیاں کئی جذبے والیاں ماما کئی ایمان والیاں ماما کئی تقوی والیاں ماما جڑا دن اللہ بیٹا دے سے حافظ بنے ساں بیٹی دے سے کاریا بنے ساں اللہ اکبر انہوں نے ارادے پہلے رب دی دربار وچ قبول کیتے وینن اللہ پاک انہاں دے نسلاں کو اللہ چون گندے دین دی خدمت واسطے حافظ عالم سبحان اللہ ماں پہلے سے میرے 8 بیٹے ہیں 8 حافظ مبارک ہوئے تے کو کیڑے ویلے تو اللہ کو منگ دی ہم اے منگیا مراداں ہیں اللہ اکبر او بھی منگ دی اللہ پوتر دے سے تے میں اللہ تیرے دین دی خدمت واسطے کو وقف کر دے ساں لیکن میری بھین منگنا تا سادہ کم ہے دیونا میرے اللہ دی مرضی ہے ایک مرضی اللہ دی ایک تیری اللہ فرمینے تو میری مرضی کو قبول کرے تھے میں تیرے سارا مرضیاں پورا کر دے ساں اللہ پاک دھیرے دے دے سبحان اللہ ور اللہ کو پتہ ہے دھی آئی ہے ماں کو بھی پتہ ہے لیکن ماں کیا دی اللہ ماں تیرے کنے پتر منگ دی ہمیں تانے کو دھی دیتی ہے اے دھی پتر دے برابر کوئی نہیں میں کیویں کو تیرے گھر واسطے وقف کر دے میرا رب فرمے دے او مریم دی ماں عمران دی گھر والی سن اے او دھی دیتی میں جڑی 1000 دھیاں تو افضل ہے تو دھی واسطے نہ گھبرا دھیرے بھی اونی رحمت ہے پوتر بھی نعمت ہے تو کو اللہ پاک نے اولاد دی نعمت دیتی ہے تیرے جذبے اے ہومن کہ میں کوئی ہو نہیں اللہ اکبر چھوڑ کے ونیا جن اللہ نے میں کو دین دی سمجھ عطا فرمائی ہے میرا بہنی ہوئے میری کوئی تو ہو سی 30 سال دی عمر اے میری بیٹی 5 سال دی آئی میں اللہ اکبر میں قرآن دی برکتاں سنیا میں بھی میرا بہنی قرآن دی عظمتاں سنیا میں بھی اللہ اکبر کاری قرآن دے درجے سنے میں بھی اتھوں جہاد تو شہر گئی اپنے بچوں کو ڈاکٹر بناون واسطے دنیاوی تعلیم واسطے دنیاوی شوق ہن لیکن جڑے میں عظمتاں سنیا قرآن دیا میں آکھیا اللہ میری زندگی دا پتہ کوئی نہیں میں تیرے کو لاواں اے تیرے دتیا نعمتاں رحمتاں ہیں میں کو تیرے رستے تے لا کے آواں گا تو جان تیریاں بندیاں لا لیتا اللہ نے ڈاکٹر بھی بنا لیتے الحمدللہ ثم الحمدللہ دین تو بھی اللہ نواز لیتے سبحان اللہ برکتہ ہی دین دے نالن کیونکہ میرے نبی دا فرمان ہے ان اللہ یرفع بہذا الکتاب اقوام کہیں قوم کو اللہ بلندی دیں دے ان کو ترقی دیں دے اللہ کو برکت دیں دے اللہ کو عزت دیں دے اللہ کو خیر دیں دے تہی کتاب قرآن دی وجہ کرے دیں دے وجزو بآخرین مگر ذلت اور پستی اللہ اکبر ہی کو چھوڑن دی وجہ کرنے دے اساں دے کائنا سارے پیچھو دشمن لگے سارے تے فلانے نے ٹونا کیتے سارے تے فلان جادو کیتے فلان سر تے حسد کے شدہ اپنے جوگا کائے نہیں تے تیرے تے کیا کرے سی انسان اپنے نفع نقصان دا مالک ہے کوئی اپنے کتے مصیبت آوے ہٹا نہیں سکدا اللہ اکبر خوشی آوے پچا نہیں سکدا تے وہ بے واسطے کیا کرے سی ہر بندہ محتاج اور کمزور ہے ان دا اپنا انسان دا عمل ہے جڑا کہ او کو اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ او کو عمل ہے ان دا اپنا کردار ہے کہ او کو سکون دیں دے یا او کو بد سکونی جن پارو تے کو بد سکونی مل دے او کو چھوڑ جا جن نال تے کو سکون مل دے او کو اپنا آ جا اللہ اکبر سب کچھ تے کو مل وجنے سب کچھ بنایا میرے اللہ کہندے واسطے ہے اے زمین کو فرش تیرے واسطے بنائے آسمان کو چھت تیرے واسطے بنائیے اے بلدے چراغ سورج چاند ستارے اللہ نے زمین و آسمان دا نظام اس کائنات کو سجایا اللہ نے کہندے واسطے ہے تیرے واسطے ہے زمین تے آسمان اللہ کلے نے بنائے نے سورج تے چاند ویکھاں خوبو سجائے نے آسمان دنیا والا ویکھاں کیویں ہے سجدہ سارا کمال میرے کلے رب دا دیاں دے وے پتر دے وے رب دی رضا
ہے نا دیاں دیوے پتر دیوے رب دی رضا او کچھ بھی نہ دیوے او کو کون پوچھدا باوے لکھ ہنجواں دے موتی رولے نے سارے اختیار میرے اللہ کول نے پانی اتے زمین نو کھلار چھڈیا بدلا وچوں پانی دا فوارا کڈیا سمندراں وچوں کڈے موتی رول رول نے سارے اختیار میرے اللہ کول نے چڑی تے ممولا بھی شنارے رب نے موراں تے ویکھاں رنگ کیویں چاڑے رب نے رستے چ پیاندے ایسے ایک بکری کھڑی ہے گدری بکری میں کہ اللہ کیویں دے نقشے بنائے نہیں سونیاں ہر ایک چیز دے وچ اودی نشانیاں قدرت دیاں ٹپکدیاں پے سونے رنگ کیویں پکے چڑھائے نہیں اللہ سونے پکے رنگ چڑھائے نہیں تے کیڑا سونا بنائی اللہ اکبر کبیرہ اساں تا کدے انہاں چیزاں دے غور ہی نہیں کیتا کدے رات کٹھی کے دیکھاں کیویں چھت سجائی ہے تیرے رب نے تیرے واسطے اللہ اکبر تیرے تے تھکیڑے نہیں لاندے نا سوم کے اللہ ایہو جی تو اللہ اکبر ایہو جی تو کوئی قہر چ آ گئی ہے کہ تے کو ساری نہار کر شام کو تھکیڑے نہیں لاندے او میری عزیزا مومنا کو بسترے تے چین نہیں آندا انہاں کو آندا چین رب دی یاد دے وچ مسلح تے چین آندے چڑی تے ممولا بھی شنارے رب نے موراں تے ویکھاں رنگ کیویں چاڑے رب نے کوئل نے سنائے میٹھے میٹھے بولنے سارے اختیار میرے اللہ کول نے تو بھی بندیا رب نالوں ناتا توڑیا کہ جوڑیا دساں کتنا دوڑیا آدھے ہیں ایک نکاح تھی من دے نال خاوند میری مرضی نال چلے اے اولاد میری مرضی نال چلے اے رشتہ دار میری مرضی نال چلن تھوڑا تعلق ہے او جندا سارا تعلق کائنات دے خالق دا جنے ہاتھ وچ تیریاں ساواں ہیں جنے ہاتھ وچ تیریاں جاناں ہیں جنے ہاتھ وچ تیرا رزق ہے جنے ہاتھ وچ تیریاں خوشیاں ہیں جنے ہاتھ وچ تیریاں فریاداں ہیں سن لے تیریاں فریاداں او مالک نال تو کتنا تعلق جوڑے یا توڑے تو بھی بندیا رب نالوں ناتا توڑیا جینے تیرا ایک جوڑیا ایک جوڑ دا میری بہن صدقہ ہے تیری تے اللہ اکبر جوڑ دے صدقے ادا کیتے کر منت منوتی من رب رحمان دی کرتا عمیل او دے ہر فرمان دی مضبوطہ پڑا کی داد بنا ساری مخلوق دا ہے اللہ بادشاہ رب دے سوا نہ کوئی حاجت روا ساری مخلوق دا ہے اللہ بادشاہ قل انبیاء جے کو سجدے کریں دے گئے سبحان اللہ انبیاء کو مشکل وقت نہیں پکاریا انبیاء نے بھی اپنے رب کو پکاریا یا توارے میرے رہبر رہنما جناب محمد صلی اللہ علیہ وسلم کی تعلیم ہے کہ جوتی دا تسمہ بھی ٹوٹی تے رب کول منگ اٹے دا نمک بھی مکی تے رب کول منگ کیونکہ منگن والے کول میرا رب خوش تھیندے سبحان اللہ اتنا خوش تھیندا ہے آدے آجا منگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے بوہے غیرات کیوں جانا ہے پڑھو لا الہ الا اللہ پڑھو لا الہ الا اللہ میرے ملن نو لگدا کرایہ نہیں لگ دے اللہ کو ملنا نانا نہیں لگدا تیرا وقت لگ دے تیرا شوق لگ دے تو شوق رکھ تو اپنی پیٹھ بستر کنو رات دے آخری سے ساری دنیا ستی ہے تیرا بجاگ دائے تو پیٹھ بستر کنو الگ کر تو وضو کر تو اندے ہاں حاضر تھی تو رکو سجدے کر انہیں کنو منگ او اللہ اکبر سمان دنیا تے آپ منادی کریں دے حل میں مستغفرین ہے کوئی منگن والا ہے کوئی بخشش منگن والا حل میں مستشفین ہے کوئی کیا اپنی بخشش منگن والا ہے کوئی بیمار شفا منگن والا ہے کوئی مقروض قرضے دی ادائیگی منگن والا ہے کوئی نعمتاں میرے کوئی منگن والا منگے تا جڑا منگدا ہے اللہ فرماندے وقال ربکم ادعونی استجب لکم او منگن والے تیرے منگن دیر میری جواب دے من دیر کوئی نہیں تو منگ میں تے کو عطا کر دیواں مگر یاد رکھ تو نے منگدا دنیا دے اپنے قبلیتاں دے اوتے اپنے میں اے چکرے ستے ہو ونا اے کریساں تے ہو ونا اپنے تو بل بوتے اوتے اپنے قبلیتاں ذہنتاں دے اوتے تے کو مانے
تے آ یاد رکھ جا میں دیوانا تو کوئی دے نہیں سکدا اللہ اکبر میں روک دیواں کوئی دے نہیں سکدا میں اللہ اکبر دے دیواں تے اللہ اکبر کوئی نہیں روک سکدا میں روکاں تے کوئی دے نہیں سکدا اے سارے اختیار کہندے ہیں میری اپنی کائنات میری اپنی مخلوق تے اختیارات ہی میرے ہیں کل انبیاء جے کو سجدے کریندے گئی ایک عہدے دارو تے سر کو جھکے دے گئے ہر ویلے ہر دیو سندا اے دعا ان الذين يستكبرون عن عبادتي او میرے بندے جڑے تکبر کرن وڈائی کرن منگدے کوئی نہیں اللہ فرمیندے سيدخلون جہنم داخلین ان قریب جہنم وچ دعا عبادت تمغزے دعا مومن دا ہتھیار ہے دعا قرب الہی دا ذریعہ ہے منگیا کرو پنیا کرو فقیر کیویں موسیٰ علیہ السلام آدن مدین دے کوئے دوتے رب انی لما انزلت الی من خیر فقیر نبی آدھے فقیراں محتاجاں تیری نعمتاں دا جو عطا کرے اللہ گھاری کوئی نہیں تو کر پانی والی کوئی نہیں اللہ میں